Dream of Malakwal swimming pool, Badshahpur. Visit. السلام علیکم۔ اج جناب ساڈے علاقے دے وچ اک نواں سوئمنگ پول تیار ہویا ہے، جو کہ بدشاہ پور دے اندر موجود ہے۔ اس توں جانا باقی وزٹ کراندے آں۔ نہاؤن دا ناں سن کے اسیں ایویں سوئمنگ پول ول روانہ ہوئے، جیویں ساڈے گھراں پنجابی چ اڑانبھا نہیں ہوندا بندے دے اپڑن توں پہل۔ اسے طرح اسیں جناب موٹر سائیکل دی سپیڈ 60-70 تے رکھ کے ملکوال روڈ والی سائیڈ ول روانہ ہو گئے۔ رستے دے وچ ساڈے نال اک بڑا وڈا حادثہ ہو گیا۔ اللہ دا لکھ لکھ شکر آ، اس حادثے توں اسیں بچ گئے، لیکن سوئمنگ پول دے اندر جا کے ساڈے نال جو کجھ ہویا، اوہدا ازالہ سانوں پوری زندگی یاد رہسی گیا۔ گرمی اور کافی دھپ دے باوجود اسیں اپنا سفر روانہ کردے ہوئے، بہرحال اتنی گرمی ہونے دے باوجود اسیں وی اپنی ہمت نہیں ہاری، اپنا سفر ہمیشہ دی طرح روانہ رکھیا۔ اسیں جناب شہراں وچوں اوروں پروں ٹوٹیاں ٹپاریاں پھرتیاں ماردے کریندے، گرمی توں باوجود، ہاڑ جیٹھاں دی گرمی تہانوں پتہ بڑی سخت ہوندی ہے۔ دن 12 the time آ، اسیں اور میرے دوست جناب روانہ ہوئے آں سوئمنگ پول دی طرف۔ شہراں وچوں انج اسیں پھرتی مار کے لگے جیویں اسیں کوئی وڈا معرکہ مارن چلے آں، لیکن لوکاں نوں اس گلاں دا نہیں پتہ، اسیں صرف نہان چلے۔ خیر، شہراں وچوں اتنی پھرتیاں مارن توں بعد اسیں جناب ملکوال شہر دے اندر انٹر ہو گئے۔ اتھے تہانوں پتہ کافی ٹریفک ہوندی ہے، لیکن شکریہ پنجاب پولیس اور ٹریفک پولیس دا جنہاں نے ایہنوں لفٹ دا آغاز کیتا۔ اس دے باوجود ہن رش کترا بٹھیرڑا ہو گیا۔ لوڈر رکشہ، رکشہ، موٹر کار، وڈی کار، وڈی گڈی، ڈالا، شیزور، ہن داخلہ شہر وچ اندر آنا ممنوع ہے۔ جیہڑی وی کوئی شے نہ لبھدی، اوہ چا کے باہر مار دینا، جرمانہ وی 2000 کر دین۔ لہذا اس چیز توں بچو سارے۔ اسیں ہن سارا جناب سفر پورا پورا طے کرن توں بعد اپنی منزل دی طرف روانہ ہوئے آں اور اپڑدے آں تے وکھاؤندے آں تہانوں کے صورتحال بنی ہے ساڈے نال اتھے توڑ جا کے، باقی ساڈے نال باورتی وی ہے۔ او جناب، کافی رش وغیرہ ہے۔ لو جناب، اپنے پنڈ دے وی مڑے آئے ہن۔ ہاں، پارکنگ ایریا تو اس توں بنا کافی ہے، چینج کرنا دا تے کچے شچے توں ملدے نیں۔ اج موسم کافی ٹھنڈا ہے تو اوہدے باوجود وی جناب عوام بڑی آئی ہے، کیونکہ انہاں دناں چ بالکل تیار ہویا تے عوام کافی زیادہ اس وقت نہان آئی ہے۔ تیاری کرنا توں بعد، بعد وچ آندھی آ گئی، جس طرح ہن میں تہانوں دس رہیا، ایہہ دن دے 3 وجے ہن جی، اس وقت ایویں رات دا نھیرا چھایا اس طرح لگ رہیا۔ لہذا ساڈی کیتی کرائی تے پانی پے گیا۔ اوہدے باوجود اک میں جملہ بولیا، اوہ سن لیو۔ غریباں روزے رکھے، دھڑا پٹیاں۔